بچپن صدیق اکبر دا پتر ول ویکھ کے کہنے لگے فرماتے نے سنیا تو میرا رب ہے جیڑی چیز منگنی ہے تیرے کولوں منگنی ہے آپ فرمان لگے میں نو بھوک لگی میں نو کھانا دے پت وچ کوئی آواز نہ آئی فرما دینا میں نو نوے کپڑے تے جوڑے لے کے دے پت وچ کوئی آواز نہ آئی فرمان لگے میں نو تھوڑا جہا کھانا تے مٹھائی دے تیرے سامنے مٹھائی دے تھال نے تھوڑی جی مٹھائی میں نو کھلا دے پت وچ کوئی آواز نہ آئی صدیق اکبر نے پتھر اٹھایا اپنے پورے زور دے نال پتھر جڑے ویلے پتھر نو مارے آؤ پت زمین تے ڈگیا دو ٹکڑے ہو گئے پت دے ڈگن دی آواز سن کے ابا جی دوڑ کے آئے دیکھے ابو بکر نے پت توڑ دیتا ہے منہ تے تھپڑ مارے آؤ کنا تو پھڑ کے گھسیٹ کے جا کے ماں دی گودی جی سٹے آؤ کہنے لگے اپنے پتر نے سمجھا لے اج نے میرا رب توڑ دیتا ہے انہوں سمجھا اے پتر دی قدر نہیں کردا تے ماں بول کے کہنے لگی وے ابو کعبہ میرے پتر نو ماری نا میرے پتر نے تیرے پتر نو سجدے نہیں کرنے ابا جی نے پوچھا وجہ کی ہے ماں کہنے لگی ہن تے دنیا تے آ گیا ہے جدوں میرے پیٹ دے اندر سی میں پت دے اگے جھکن لگ دی سا کہ میرے پیٹ وچ اکڑ جاندا سی مینوں پتاں دے سامنے جھکن نہیں سی دیندا تے جیڑا مینوں نہیں جھکن دیندا آپ کیویں جھک سکدا طریقت دے 3 سلسلے چشتی سہروردی تے قادری حضرت مولا علی المرتضی تک شجرہ طریقت جاندا ہے مگر ساڈا نقش بندیاں دا شجرہ طریقت جڑا اے حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ تک جاندا ہے تو میں اصل وچ کر رہا اپنے مرشد دا ذکر تے میرا دل کردا ہے میں تانوں اس ذات پاک دا ذکر سناواں جنہوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دے نال او قرب حاصل ہے کہ اللہ نے قرآن مجید جو انہوں نے بارے فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى اللہ نے ارشاد فرمایا دوزخ تو بہت دور رکھا جاوے گا وَسَيُجَنَّبُهَا دوزخ تو بہت دور رکھا جاوے گا کننا دور کہ اللہ نے قرآن مجید ارشاد فرمایا اللہ فرماتا لا يسمعون حسیسها کہ دوزخ دی گرمی ہو دے تک پہنچنا تے بڑی دور دی گل ہے دوزخ دی آواز بھی ہو دے تک نہیں جا سکے گی اور دوزخ تو اتنا دور ہوئے گا کہ دوزخ دی آواز بھی ہو دے تک نہ جا سکے گی حالانکہ انسان دوزخ تو تقریباً 70 سال دی دوری تے ہوئے نا تے دوزخ دی گرمی ہو دے تک بھی پہنچ دی ہے پر اللہ نے ارشاد فرمایا دوزخ دی گرمی تے درکنار آواز بھی ہو دے تک نہیں جاوے گی کون ہے او کون ہے اللہ نے فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى اتقا کی اتقا دا میں نا جڑا سب تو بڑا متقی تے پرہیزگار ہوئے متقی نہیں آکھیا اللہ نے فرمایا اتقا او بولو بھائی سبحان اللہ اتقا دا مانا جڑا سب تو بڑا متقی تے پرہیزگار ہوئے اللہ نے ارشاد فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى ہن متقی تے تقوی تے اتقا چ کی فرق ہے پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ جڑا صدیق اکبر نو اپنا مرشد سمجھدا بولے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا اِلَّا أَكْرَمَكُمْ عِندَ اللَّهِ أَتْقَاكُمْ پروردگار ارشاد فرمایا نہ میں تیری برادری ویکھنا نہ میں تیرا رنگ تیری نسل ویکھنا نہ تیرا امیری تے غریبی ویکھنا اللہ نے فرمایا میری قدرت دی نگاہ دے اندر سارے تو بڑا عزت والا ہووے جڑا سارے تو بڑا متقی اتھے بھی اللہ نے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم فرمایا اللہ دی نگاہ قدرت دے اندر وڈی عزت والا ہووے سب تو زیادہ عزت والا جڑا سب تو بڑا متقی تے پرہیزگار ہووے ہن ایک قانون رب نے قرآن وچ بنا دیتا کہ اللہ دی نگاہ قدرت وچ زیادہ عزت والا ہووے جڑا بڑا متقی ہے تے بڑا متقی کون ہے اللہ نے قرآن وچ فرمایا او صدیق اکبر ہے
اللہ نے فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى دوزخ تو بہت دور رکھا جاوے کہ جڑا سب تو بڑا متقی ہے میں تو انہوں دسنا یہ چاہنا کہ اللہ قرآن اچھ دس رہے کہ انسانہ دے بچ نبیاں تو بعد جڑا سب تو وڈی فضیلت والا ہے سب تو پر پلند مرتبے والا دما دم مست کلندر تے صدیق دے پہلا نمبر نبیاں دے بعد پہلا نمبر کیدا ہے حضرت سیدنا ابو بکر صدیق دا نبیاں تو بعد امت وچ پہلا نمبر کیدا ہے حضرت سیدنا سارے بولو جیڑا ماندا ہو بولے نبیاں تو بعد امت وچ جدا سب تو پہلا نمبر ہے او حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے آپ دی فضیلت تے یہ بھی قرآن دی آیت گواہ وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى نوجوانوں 1500 سال دی اسلام دی تاریخ امت نے جنہوں سب تو زیادہ افضل سمجھیا وہ حضرت سیدنا ابو بکر صدیق نے اللہ نے ارشاد فرما وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى دوزخ تو بہت دور رکھے جاوے گا کیونکہ نہ انہیں گناہ کیتا ہے تے نہ کرے گا قرآن دی اس آیت نے دسیا کہ وہ دوزخ چ جانا ہی نہیں او دے جنتی ہون تے رب نے گارنٹی تے مہر لگا دیتی اللہ نے پہلے دس دیتا وَسَيُجَنَّبُهَا فرمایا دوزخ تو بہت دور رکھیا جاوے گا کیوں انہیں کدے گناہ کیتا ہی نہیں جدو دور جاہلیت اندر شراب حلال سی سارے شراب پیندے سن ابو بکر واحد ذات جنہیں دور جاہلیت اندر بھی کدے شراب نہیں پیتی کدے گناہ دے قریب ہی نہیں گئی جدو ساری کائنات بتانو سجدے کر رہی ابو بکر واحد ذات جنہیں دور جاہلیت اندر بھی کدے کسے بتانو سجدہ نہیں کیتا بولیا جو سبحان اللہ بچپن صدیق اکبر دا تے آپ دے ابا جان حضرت ابو قحافہ اجے کلمہ نہیں نہ پڑھیا تے آپ دے بچپن پتر نو بت خانے لے گئے بت دے سامنے کھڑا کر کے نا تے ابا جی اشارہ کر کے کہنے لگے بیٹا اے تیرا رب ہے اگر کسی چیز دی ضرورت ہوئے تے اے اپنے رب کو لو مگنی ہے اپنے اللہ کو لو اے ساڑا ماد اللہ معبود ہے اللہ نہیں معبود ہے گرامی قدرت را صدیق اکبر رضی اللہ تعالیٰ دے اپا جاؤں نے نہ کہہ کے باہر چلے گئے بچپن صدیق اکبر تا پتوال بے کے کہنے لگے فرما دینے سنیا تو میرا رب ہے جیڑی چیز مگنی ہے تیرے کلو مگنی ہے آپ فرمان لگے میں نو بھوک لگی میں نو کھانا دے پوت وچ کوئی آواز نہ آئی فرما دینا میں نوے کپڑے تے جوڑے لے کے دے پوت وچ کوئی آواز نہ آئی فرماؤں لگے میں تھوڑا جا کھانا تے مٹھائی دے تیرے سامنے مٹھائی دے تھال نے تھوڑی جی مٹھائی میں بھی کھلا دے پوت وچ کوئی آواز نہ آئی صدیق اکبر نے پتھر اٹھایا اپنے پورے زور دے نال پتھر جڑے ویلے پتھر نو مارے آؤ پوت زمین تے ڈگیا دو ٹکڑے ہو گئے پوت دے ڈگن دی آواز سن کے ابا جی دوڑ کے آئے دیکھے ابو بکر نے پوت توڑ دیتا ہے منہ تے تھپڑ مارے آؤ کنا تو پھڑ کے گھسیٹ کے جا کے ماں دی گودی جی سٹے آؤ کہنے لگے اپنے پتر نے سمجھا لے اج نے میرا رب توڑ دیتا ہے انہوں سمجھا اے پتر دی قدر نہیں کردا تے ماں بول کے کہنے لگی وے ابو قحافہ میرے پتر نو ماری نا میرے پتر نے تیرے پتر نو سجدے نہیں کرنے ابا جی نے پوچھے وجہ کی ہے ماں کہنے لگی ہن تے دنیا تے آ گیا ہے جدوں میرے پیٹ دے اندر سی میں پت دے اگے جھکن لگ دی سا کہ میرے پیٹ وچ اکڑ جاندا سی مینوں پتاں دے سامنے جھکن نہیں سی دیندا تے جیڑا مینوں نہیں جھکن دیندا آپ کیویں جھک سکدا وَسَيُجَنَّبُهَا دوزخ تو دور رکھیا جاوے گا اور جن نے دور جاہلیت اندر بھی کدے شرک نہیں کیتا بت نو سجدہ نہیں کیتا شراب نہیں کدے پیتی دور جاہلیت اندر بھی جڑے معزز ترین مکے چ لوگ سنو نہ وچ ایک ابو بکر صدیق دی ذات پاک سی
اللہ نے فرمایا بس یجنبھا، دوزخ تو دور رکھا جاوے گا، نہ کدے گناہ کیتا نہ کرے گا۔ رب نے قرآن چ گارنٹی دے دی، اتقا وہ جڑا سب تو بڑا متقی تے پرہیزگار ہے۔ اللہ نے قرآن مجید وچ ارشاد فرمایا ولا یأتل اولو الفضل منکم، اللہ ارشاد فرماتا او جڑے تہاڈے وچوں سب تو فضیلت والے نے۔ مفسرین فرماتے نے اس آیت مبارکہ دے اندر اولو الفضل منکم تو مراد حضرت ابو بکر صدیق دی ذات ہے۔ اللہ نے فرمایا جڑا سب تو وڈی فضیلت والے۔ میں ایویں نہیں کہہ رہا کہ امت وچ جدا پہلا نمبر ہے۔ دیکھو نا اللہ نے قرآن مجید وچ پڑھا قرآن، پھر سوچ لو۔ آج سبحان اللہ نہ بولو کہ میں نے دکھ ہونا، میں اپنے مرشد سائیاں دا ذکر کر رہا ہوں۔ اللہ نے رضا فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ غار وچ دو شخصیتاں نے، ایک کملی والے تے ایک ابو بکر صدیق۔ تے اللہ نے قرآن وچ لفظ کیڑا ارشاد فرمایا ثانی اثنین، دوواں وچوں دوسرا، دوواں وچوں ثانی۔ ثانی دا مطلب دوسرا، سیکنڈ۔ ثانی اثنین دوواں چوں دوسرا۔ ہن غار چ دو ہی سن، ایک کملی والے ایک صدیق۔ اللہ فرماتا دوواں وچوں دوسرا۔ اچھا پتہ لگ گیا کہ دو سن، ایک کملی والے تے ایک صدیق، تے اللہ فرماتا دوواں چوں دوسرا۔ تے پہلا کون ہویا؟ کملی والے۔ تے دوسرا کون ہویا؟ صدیق اکبر۔ تے جڑا نبی دے بعد دوسرا ہوئے امت چوں، وہ امت دا پہلا ہویا؟ نہیں پلے پہلے بھائی جڑا نبی دے بعد امت چ دوسرا ہوئے، امت چ دا وہی پہلا ہویا نا۔ پتہ لگیا کہ نبیاں دے بعد دا پہلا نمبر ہے وہ ابو بکر صدیق ہے۔ اتقا، کیونکہ وہ سب تو بڑا متقی ہے، سب تو بڑا متقی۔ اللہ دی نگاہ چ سب تو بڑا متقی جڑا ہوئے وہی سب تو بہت عزت والا تے فضیلت والا ہوندا ہے۔ آگے سنیے ہن اللہ نے فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى۔ توجہ ہے نا سارے دی میرے والے؟ اللہ نے ارشاد فرمایا الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى، وہ اس لیے مال دیتا ہے کہ پاک ہو جائے۔ ہن مال خرچ کر رہے اللہ دی راہ۔ جس دن کلمہ پڑھیا اس دن حضرت سیدنا ابو بکر صدیق کو 40,000 درہم سن یا دینار۔ کتنے؟ تھوڑی آواز بھائی، سارے بولے کتنے؟ ایک انگریز مورخ نے لکھا ہے کہ مکہ دے اندر دو امیر شخصیتاں سن، ایک حضرت اما خدیجہ الکبریٰ، ایک حضرت صدیق اکبر۔ تے دوویں او ذاتاں نے، ایک نبی دی بیوی ہے، ایک نبی دا بچپن دا یار ہے۔ تو انہوں پتہ ہے بندہ بڑے بھی مرتبے والا، مقام والا، عزت والا ہوئے نا تے ساری دنیا دے مرتبے نو تسلیم کر لوے۔ دو لوگ دے مرتبے نو نہیں مان دے، ایک بیوی ایک لگوٹیا یار ہے نا۔ وہ پتہ کی کہندے نے سانو پتہ تیرا ہے نا، کیونکہ بیوی تے بچپن دے یار نو انسان دے عیب پتہ ہوندے نے۔ سارا زمانہ انسان دے نعرے لگاوے تے تسلیم کرے، بیوی تے یار نہیں مان دے۔ وہ کہندے نے سانو پتہ تیرا۔ واہ کملی والے تیرے کردار دی عظمت تو صدقے جاواں۔ میرے نبی نے نبوت دا اعلان کیتا تے عورتاں وچوں جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا اور نبی دی بیوی خدیجہ الکبریٰ، تے مرداں وچ جنہیں سب تو پہلا کلمہ پڑھیا میرے نبی دے بچپن دا یار ابو بکر صدیق ہے۔ ویکھ میرے نبی دی عظمت ویکھ، کردار کیسا حسین ہے میرے نبی دا۔ دو امیر شخصیات مکہ دے اندر، ایک خدیجہ الکبریٰ تے ایک صدیق اکبر، دونوں نے اپنا مال ساری زندگی محمد دیاں زلفاں تو لٹا دیتا کہ آخری ویلے گھر وچ ایک درہم بھی نہیں سی دونوں دے۔ جس دن کلمہ پڑھیا 40,000 درہم یا دینار گھر چ سن۔
ہجرت دی رات آئی تے 5000 رہ گئے سن. جدو تو آخری ویلا آیا تے صرف کفن دے کپڑے گھر چ موجود سن. ساری زندگی ساری دولت مصطفیٰ تو لٹا دیتی. اللہ نے قرآن جو فرمایا الا ابتغاء وجہ ربہ الاعلی. اللہ فرماتا الذی یؤتی مالہ یتزکا، اپنا مال صرف اس واسطے رب دی بارگاہ تے دیندا کہ میرا مال پاک ہو جائے، دکھاوے لی نہیں، کسے دا کوئی احسان نہیں، صرف اپنا مال اس واسطے دیندا ہے کہ پاک ہو جائے. وہ کیویں دیندا ہے؟ پڑھا قرآن اور اونچا بولو سبحان اللہ. اللہ نے رجا فرمایا الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیتا فلا خوف علیہم ولا هم يحزنون. اللہ فرماتا ہو جڑے اللہ دی راہ چ مال خرچ کر دینے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیتا. اللہ فرماتا مال خرچ کر دینے رات نو بھی دن نو بھی ظاہر کر کے بھی تے چھپا کے بھی. یہ آیت پتہ کیوں نازل ہوئی؟ ایک دن حضرت صدیق اکبر کو 40,000 اشرفیاں سن. 10,000 آپ نے اللہ دی راہ چ راتی دیتیاں، 10,000 سویرے اٹھ کے دیتیاں، 10,000 لوگاں تو چھپا کے دیتیاں تے 10,000 لوگاں نو بھی کھا کے دیتیاں. اللہ نے فرمایا او جڑے رب دی راہ چ خرچ کر دینے رات نو بھی دن نو بھی چھپا کے بھی تے ظاہر کر کے بھی، اللہ فرماتا ہے فلا خوف علیہم ولا هم یحزنون. نہ انہوں نے کوئی آخرت چ خوف ہوئے گا تے نہ کوئی غم ہوئے گا. او صدیق اکبر دی ذات ہے، او مال خرچ کردہ اپنا اللہ دی راہ چ صرف اس واسطے کہ میرا مال پاک ہو جاؤ. الذی یؤتی مالہ یتزکا. غزوہ تبوک دا ویلا آیا نا تے مدینے چ بڑی غربت سی، کسی دے گھر کھامن لی کچھ نہیں تے ادھر جنگ دا ویلا گیا. اچانک نبی پاک نے اعلان کیتا ہے کوئی جڑا اسلام دی مدد کرے. لوگ اٹھ پہ جدے کل جو ہے سی لے ہونا شروع ہو گئے. حضرت عمر فاروق فرماتے نے اونا دنہ چ قدرتی معاملہ میرے کل پیسے بڑے ساسے. آپ فرماتے نے میں نے خیال آیا کہ ہر بار ابو بکر نیکی چ میرے نالو ود جاندے نے، پر اس باری میں ابو بکر نو نیکی چ ودن نہیں دینا. آپ فرماتے نے میں گھر گیا تے ادھے گھر دا سامان میں گھر رکھیا تے ادھا وکھرا کر کے نا تے ادھا سامان بھی بہت زیادہ ہوئے گا نا. آپ فرماتے نے میں ادھا سامان لیا کے نبی پاک دے قدمہ چلا کے عرض کی تھی یا رسول اللہ اے میں اللہ دی راہ چ دیمن واسطے لے کے آیا. نبی پاک نے فرمایا عمر گھر والے لکی چھوڑ کے آیا ہے؟ عرض کی تھی جی ادھا چھڑ آیا، ادھا گھر چھوڑ آیا تے ادھا لے آیا. نوجوان ادھر صدیق اکبر بھی ٹورے ٹورے گھر چلے گئے. خیال آیا کی لے کے جاواں، اج میرے یار نے مگیا کی لے کے جاواں، او جڑا الذی یؤتی مالہ یتزکا. اللہ نے فرمایا مال اس واسطے خرچ کر دائے تاکہ میرا مال پاک ہو جائے. اج تے نبی نے آپ منگیا لے آؤ اللہ دی راہ چ مدد کرو. صدیق اکبر گھر گئے، اپنے سارے گھر دا سامان اکٹھا کیتا، سارا سامان اکٹھا کیتا. مدرسہ لسانیہ نوال القرآن جمعہ دا خطبہ سنن والے ہوں. صدیق نے سارے گھر دا سامان اکٹھا کیتا، جڑ والے ڈھیر لگے گئے. اپنے کپڑیاں والے بیکھے آئے، خیال آیا صدیق یار نے مانگی آئے اپنے تن دے کپڑے بھی اتارے تے کپڑیاں دی جگہ بوری لپیٹ لئی تے بٹنا دی جگہ کنڈے لگا لئی. میں کتابہ جی پڑھیا صدیق اپنے دیوارانو ہاتھ مار دینے، ہاتھ لگا دینے کہ دیواری جو کوئی سوئی بھی ہے وہ بھی میں یار دے قدمہ چلا جا. اپنی دیوارانو ہاتھ پہ مار دینے، سارے گھر دا سامان رکھے آئے، اپنے تن دے کپڑے بھی اتار لائے، اولاد کو بھی سارا کچھ لے آئے تے ٹورے ٹورے سامان لے کے نبی پاک دی بارگاہ چ آ گئے. لے آ کے سامان نبی دے قدمہ چ رکھے آئے. میرے نبی نے فرمایا ابو بکر یار
घर की छड़ के आया अर्ज कर देने कमली वालिया घर अल्लाह दे ओदा रसूल छड़ आया हजरत उमर फरमा देने जेड़े वेले सिद्दीक ने लफज बोले ते मैनू ख्याल आया वाह अबू बकर तेरी अजमत सदके जावा मैं सारे नालों जित सकना तेरे कोलों जित नहीं सकदा सारा हिलाया है उच्चा बोलो सुभान अल्लाह। हुण सिद्दीक़ अकबर जदों आए ना अच्छा थोड़ा जा तसव्वुर करो अखियां बंद करके कैसा मंजर होगा जदों सारे घर का सामान ले आए ते नबी ने पूछा घर की छोड़ के आए ते लफज पता की बोले कहंदे ने अल्लाह ते रसूल छड्ड आया मुबारक होवे तुहाडा अकीदा अबू बकर सिद्दीक वाला है उन्हें आख्या मैं अल्लाह ते रसूल नूं घर छड्ड आया पता भी सी रसूल ते इत्थे बैठे ने पर कहंदे ने घर भी छड्ड आया पता लग गया सिद्दीक दा ईमान सी तुसी ओथे भी हो ते उच्चा नहीं बोलते सुभान अल्लाह बस आ नुकर वाले भी बोलो सारे सुभान अल्लाह महबूब सारे दा सांझा सारे बोलो सुभान अल्लाह आख्या महबूबा मैं घर अल्लाह ते रसूल छड़ा एदा दूसरा पहलू की है सिद्दीक़ अकबर ने नबी दा जिक्र अल्लाह दे जिक्र तो कदे जुदा कीता ही नहीं क्योंकि सिद्दीक इश्क दी रमद नूं जान दे सन और कायनात दे अंदर एडा बड़ा आशिक कोई नहीं ते इश्क दे मिजाज नूं समझना हर बंदे दे बस दा रोग कायनात दे अंदर जेड़ा सब तो बड़ा मिजाज शनासे रसूल है जेड़ा नबी दे मिजाज नूं समझदा है हजूर नहीं भी बोलदे तो समझ आंदा हजूर चांदे की ने जेड़ा सब तो बड़ा मिजाज शनासे रसूल है वो अबू बकर सिद्दीक है वो इश्क दे मिजाज ते इश्क दियां रमज़ां ते इश्क दियां रस्मां समझदा सी अल्लाह ने कुरान मजीद विच फरमाया वरफ़अना लका ज़िक्रक तेरा जिक्र बुलंद कर दिता किन्ना फरमाया इज़ा ज़ुकिरतु ज़ुकिरत माई कमली वाले जिथे मेरा जिक्र होवेगा नाल तेरा भी जिक्र होवेगा सिद्दीक ने रमज़ दी समझ आ गई